الرحمن الرحیم۔ امید کرنے سب میرے یوٹیوب فیملی، سارے میرے ویر بھیناں سب ٹھیک ٹھاک ہون گیاں۔ اللہ تعالیٰ تندرستی دیوے۔ تے اج آپاں چلے آں اسلام آباد اور اوتھے اک دربار اے، اوہدے تے چلے آں۔ نال اپنے دوست نیں اور تہانوں راہ دے ویو وغیرہ ہر چیز تہانوں وکھاواں گے اور تسی پسند وی کرو گے۔ اور انشاءاللہ ایویں ای نا تھوڑی طبیعت خراب سی میری، تے اوہ طبیعت خراب دی وجہ توں نا میں ویڈیو نہیں بنا سکیا، 3-4 دن ہو گئے نیں، تے اوہدے لئی معذرت۔ صحیح اے، تے انشاءاللہ آپاں ایہہ خوبصورت ویو تہانوں اج وکھاؤنے نیں، تے تسی میرے نال جڑے رہنا۔ تے انشاءاللہ اسی بس نکلن لگے آں، تے رستے دے وچ فیر تہاڈے نال ہوئے گی گپ شپ۔ السلام علیکم جناب، اسی پہنچ گئے جی دریائے راوی توں۔ آہ راوی اے جی۔ ہیں؟ آہ راوی اے۔ ایہنوں راوی آہندے؟ ہاں، ایہنوں راوی آہندے نیں۔ ایہہ دریا تے نہیں، دریا تے۔ اوہ اگے وے، اگے وے۔ ایہہ جی دریائے راوی اے، ایتھے اسی پہنچے آں ہن گھروں نکل کے۔ تے ایتھے ذرا اسی چاہ چوہ پینی اے، چاہ پی کے تے فیر دوبارہ سفر شروع کراں گے۔ آہ ایدھرلا ذرا سین وکھائیں نا۔ ایدھر نوں سین وکھائیں اپنا۔ آہو۔ آہ دریا دے وچ لوک کنک وی وڈھن ڈئے نیں۔ آہو۔ تے اینہہ نوں وی وکھا چھڈ۔ آہ ساڈا ماما آ ویکھ لو جی، تے کراچیوں تشریف لیائے نیں تے ایہہ وی ساڈے نال ای نیں۔ تے اسی ذرا میں کہیا فیر ٹر آئیے۔ ٹوپی گلی ہوئی اے؟ اچھا۔ تے آہ اپنا چاہ والے وی وکھا دے یار لیا کے۔ آہ اپنا چاہ آکھی اے ذرا، چاہ شاہ پی کے فیر سفر شروع کرنے آں۔ آہ وکھا دے، وکھا دے، بھجی اے۔ وکھا دے۔ آہ جی ہوٹل اے، ایدھر ہوٹل اے ذرا کائی۔ اج ایتھے اسی کھلو کے ہن ذرا چاہ دا کپ پینے آں، اس توں بعد فیر سفر شروع کرنے آں۔ ہور جی سب ٹھیک ٹھاک اے؟ بالکل۔ اوہ ایدھر وی سانوں وی، ساڈی وی تصویر لے آ، کیہڑے رولے نوں پیا اودھر نوں۔ آہ ذرا وکھا دئیں۔ ہیں؟ نہ روٹی۔ پڑھو بسم اللہ۔ ایہہ جی اپنے بھرا بیٹھے نیں نا، ذرا روٹی شوٹی کھا کے اپنی لئی چاہ بناندے نیں۔ چاہ بنا کے فیر آپاں پی کے فیر سفر شروع کرنے آں۔ تے اودھر مامے ول ماریں نا، اوہ تاں انج بہہ گیا جیویں پتہ نہیں کنا کو سفر کیتا۔ ہیں؟ اچھا۔ اوئے آہ مامے ول ذرا خیال نال لئیں۔ ایہہ کی پیا کردا ماما؟ ایہہ جھولا بھائی۔ لے بھائی بس، آہ اگوں ہن اللہ خیر کرے۔ کھانی اے۔ ویکھ لو جی ہوٹل دی لوکیشن، بڑی پیاری جیہی جگہ تے بنیا، بڑا پیارا ویو اے۔ تے آہ ویکھ لو اک، آہ وی ساڈا بھرا بیٹھا، ایس نوں بھکھ لگی سی تے منہ تاں انج دا ہویا۔ آہ پانی شانی کہندا مینوں پہلاں پیاؤ، تے اس توں بعد فیر میں تہاڈے نال کوئی کراں، نہیں تے ایہدا کیمرہ ای نہیں سی ہلاؤن ڈیا۔ ٹھیک اے سر۔ آہو۔ لو جی، بندہ ساڈی چاہ لے آیا۔ چاہ کیویں، چنگی اے؟ ہیں؟ سوہنی چاہ بنائی نیں۔ آہ ویکھو جی، چاہ دا رنگ اے۔ واہ جی واہ، رنگ چنگا۔ تینوں زیادہ بھکھ، تینوں زیادہ لگی بھکھ دا چیک کرنا۔ اللہ۔ ہاں، اوہ تے آ۔ سانوں تاں توں ذلیل کرتا وا۔ کدی کہہ دیندا جی مینوں بھکھ لگی، اوتھوں پکوڑے لے دیو، کدی کوئی شے۔ ایہہ کیہڑا سفر کیتا اج؟ کی سفر کیتا؟ آپاں 150 کلومیٹر مسیں کیتا۔ کھا پی کے مثلاً تے فیر اوتھوں گھروں ای نہ بنھی لیاؤندے آپاں۔ ہیں؟ کیوں جی؟ ویسے اجے سفر اسی کیتا نہیں تے جی چاہ پی لو۔ غلط گل آ نا استاد جی۔ بس سمجھانا۔ خالی پیٹ اے، سستی پین ڈئی۔ آہو۔ چلو اللہ، آہو۔ چلو جی، اللہ خیر کرے، چاہ ڈپن ڈئے آں، چاہ ڈپ کے فیر نکلنے آں اسی۔ اللہ خیر کرے۔ چاہ بڑی وی آئی پی بنی۔ اچھا، چنگے ہوٹل تے کھلاری سی نا؟ نہ، نہ، ایہو جیہا ہوٹل کدی۔ ہیں؟ میں تہانوں پہلاں پکوڑے کھوائے، اوہ وی چنگے، آہ چاہ وی چنگی۔ تے تسی کدھر ٹر گئے سو؟ تے پیسے وی چنگے ای توں دوانے نیں۔ تے پیسے تے چنگی شے تے چنگے ای ہوندے نیں۔ تے اج اوہ تے مسجد یار، اینی دیر۔ اسیں تے لبھن نوں آ گئے، ٹر پئے ساں پچھوں۔ چھیتی فیر پی تے فیر چلیے آپاں۔ تے سفر اپنا بڑا۔ اوئے، اوہ چاہ والے پھیل جان گے تے اوتھے رہ گئے۔ اوہ پتا نہیں کردا پھردا۔ بس کر۔ آ جا، آ جا یار، بہہ جا اگانہہ۔ اچھا، حاجی نوں اس گل دا نہیں پتا بئی ایہہ آیا اے۔ لؤ جی، اسیں ہن سفر شروع کر دتا۔ تے اک ساڈا پچھلا ماما، اوہ سانوں فون کری جاندا کتھے کو۔ اسیں اوہنوں دسن ڈئے آں بئی اسیں ڈاہرانہ ای۔ ہیں جی۔ آ جی، دریا آپاں راوی تے چڑھ گئے آں۔ ایہہ کراس کرن ڈئے آں آپاں۔ تے ہور بھائی، ایہہ کی؟ پانی کتھوں آ گیا؟ کسے دریا چ ای کوئی نہیں پانی۔ ہاں۔ ہاں۔ کتھے؟ لو جی، آہ دریا راوی کراس کر لیا تے بس ہن اسیں اللہ خیر کرے اگوں فیر کوئی تہانوں چنگے جیہا سوہنی جیہی جگہ the view وکھاواں گے، ٹھیک اے۔ تے اس ٹائم تک سانوں ہن ذرا اجازت دیو۔ ہر چیز ای اے۔ بغیر پانی توں کنک پکی۔ یار، ایتھے بارش دا تاں پتا ای نہیں لگدا نا، کیہڑے ٹائم بارش آ جاندی۔ آہ ویکھ نا، ایتھے اپنا سارا ای فیکٹری ایریا وا۔ آہ سارا ای فیکٹری ایریا وا، نال گھر نیں۔ ایتھے جیویں پہاڑ نیں نا، خوبصورت وی لگدے نیں۔ میں کہیا پہاڑ خوبصورت وی ہو جاندے نیں، ہرے ہرے۔ تے ہن سانوں اجازت دیو، اللہ خیر کرے، کل اک نویں ویڈیو نال حاضر ہوواں گے۔ تے آہ موسم بہت پیارا موسم سی اج، یقین کر لو، ویکھ لو۔ انشاءاللہ یار، اگے 2-3 دن ویڈیو نہیں بنی، میری کوئی طبیعت نہیں سی ٹھیک، تے اوہدے لئی معذرت۔ تے انشاءاللہ کل اک نویں ویڈیو نال حاضر ہوواں گے۔ تے اپنا خیال رکھیو تے دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔